میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ اج جناب ایہہ سپیشل براڈ ہے جناب، محرم الحرام دا دوسرا دن ہے اج، اج محرم الحرام دا 2 تاریخ ہے۔ جناب، اک گل توں مینوں بڑا افسوس ہو رہیا کہ جدوں وی اسلامی مہینے دا ذکر آندا ہے، ساڈا اسلامی مہینہ پہلا مہینہ ہے سال دا، اور ایہدے تے لوگ کوئی وچار، کوئی پرچار نہیں کردے۔ جدوں انگریزی مہینے دی پہلی تاریخ ہوندی ہے تے لوگ کافی سارا جناب کردے نیں، پرچار وی کردے نیں، اظہار وی کردے نیں۔ آواز کس طریقے دی آ رہی، آواز دے بارے ضرور دس دینا۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوسرے نمبر تے عرب دی سرزمین توں میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ الحمدللہ باجی، میں بالکل خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ اج میرے کول قصیدہ خوان محمد شاہد ظفر، اوہ جناب میرے نال موجود نیں، انہاں کول اسی قصیدے وی سننے نیں اور پنجتن پاک اہل بیت دا ذکر ہونا ہے، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اہل بیت اور قرآن پاک، ایہہ دو ایسیاں ہستیاں تہاڈے کول میں چھڈ کے جا رہیا ہاں، اگر کوئی مصیبت دا وقت آ جاوے، کوئی مصیبت دی گھڑی آ جاوے، انہاں دے دامن نوں نہیں چھڈنا اور تسی فلاح پا جاؤ گے۔ تے اسی چاہنے ہاں کہ اسی جناب حضرت علی المرتضیٰ شیر خدا یا امام عالی مقام دی شان وچ اسی کچھ بیان تے نہیں کر سکدے، لیکن اک مائی آئی اٹی لے کے حضرت یوسف علیہ السلام دے خریداراں چ۔ اوہدے کول لوکاں پچھیا کہ بڑے بڑے جرار آئے نیں، بڑے بڑے ایتھے امیر لوک آئے نیں، جیہڑے کہ یوسف علیہ السلام نوں خریدن وچ ناکام رہے، تے تسی بی بی جی کیویں خرید سکدے ہو؟ تے اس بی بی نے بڑا سوہنا جواب دتا۔ اس آکھیا، میں خریدن واسطے نہیں آئی، میں اس واسطے آئی ہاں کہ کل قیامت والے روز اگر یوسف دے خریداراں دا ذکر آیا تے یوسف دے خریدار اک سائیڈ تے ہو جاؤ تے میں بی بی the وی وچ نام آ ہی جائے گا۔ اسی وی اسے طریقے کر رہے ہاں۔ میں انشاءاللہ تعالیٰ اہل بیت دی شان وچ اک دو شعر تے اس توں بعد ساڈے کول قصیدہ خوان ساڈے کول محمد شاہد ظفر نیں، انہاں کول اسی قصیدے سناں گے۔ انشاءاللہ تعالیٰ تسی بڑے زیادہ لطف اندوز ہووو گے۔ تے دو چار شعر نیں، تسی سماعت کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ جدوں وی تلاوت کیتی جاندی تے ذہن لاشعوری طور تے اس مقام تے پہنچ جاندا جتھے تلاوت دی انتہا ہو گئی۔ مڑ آکھنا پوندا ہے کہ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، موت رسوا ہو چکی ہے، زندگی سجدے میں ہے، اور وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ اور حسب عادت آکھاں گا کہ ظلم جتنا ہی تگڑا سہی، بغاوت کون ڈک سکدا ہے؟ جتن تائیں ناں اے پنج تن دا، سخاوت کون ڈک سکدا ہے؟ خضر سچائی دے پیکر کدی مجبور نہیں ہوندے۔ جو سر نیزے تے چڑھ سکدا ہے، تلاوت کون ڈک سکدا ہے؟ جو سر نیزے تے چڑھ سکدا ہے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ عوام میری براڈ تے ہو۔ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی بہت زیادہ داد دے رہے ہو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ اور دیگر جتنے کہ احباب ساڈے نال براڈ تے نیں، تہانوں گزارش ہے کہ جناب اپنے ہون دا احساس دواؤ اور میسج وی کرو تے نال تسی براڈ نوں لائک we کر دیو۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ آواز دے بارے تسی کنفرم کر دینا، تہانوں قصیدہ سنوان لگا میں۔ تے انشاءاللہ تعالیٰ اک دو شعر مزید نیں، اس توں بعد تسی قصیدہ سنو گے، تہاڈا دل راضی ہو جائے گا۔ ساڈے نال کافی سارے لوگ تشریف لے کے آ گئے نیں۔ تسی کیہڑی کیہڑی جگہ توں، اپنی جگہ وی ضرور دسنا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے۔ اور میں چاہنا کہ تسی سانوں کیہڑے کیہڑے علاقے توں ویکھ رہے ہو، تسی ضرور مینشن کر دینا۔ اک شعر مزید ہے تے تسی سنو کہ حشر ہا کربلا دے وچ، قیامت برما وچ وی ہے۔ اتھاں مسلم درندے ہن، اتھاں مسلم تماشائی۔ اتھاں پانی تے پابندی، اتھاں پانی لہو پیندا ہے۔ اتھاں پانی تے پابندی، اتھاں پانی لہو پیندا ہے۔ پیارے دوستو، کربلا جیہڑا ہے نا، امام حسین اور یزید، ایہہ دو نام نہیں نیں، دو کردار نیں جیہڑے اج وی موجود نیں دنیا دے اتے۔ اگر تسی حق دے نال کھلوتے ہو اور حق دی آواز تسی بلند کر بیٹھے ہو تے تسی حسینی، جناب حسینی کردار ادا کر رہے ہو، اور اگر تسی باطل دے نال کھڑے ہو گئے ہو خدا نخواستہ، تے فیر تسی یزیدی کردار ادا کر رہے ہو۔ اللہ پاک سانوں ہمیشہ اپنے سلامتی چ رکھے تے امان چ رکھے۔ میرے نال چھوٹے سلطان راہی تے اپنا شاہد ظفر صاحب موجود نیں، اوہناں کول اسی قصیدہ سندے ہاں تے تسی اپنے سینیاں نوں ٹھارو اپنے قومت دا۔ تے میں اوہناں دی طرف مائیک لے کے جا رہیا اور بیک کیمرے توں تہانوں سنواواں گا اوہناں دا قصیدہ۔ تے تسی ساڈے نال رہنا، جانا نہیں کتے چھڈ کے جناب براڈ نوں۔ ایہہ تہانوں میں زیارت کروا دینا جی۔ ایہہ تسی ویکھو، ظفر صاحب نیں ساڈے نال اور ایہناں کول تہانوں قصیدہ سنوا دینے۔ آواز اگر ٹھیک آوے تے فیر دس دینا۔ بسم اللہ۔ پڑھو۔ ساڈے پیر یا علی دا رتبہ بڑا کمال اے۔ جیہڑا وی در تے جاوے، دیندے لجاں نوں پال اے۔ جیہڑا وی در تے جاوے، دیندے لجاں نوں پال اے۔ میرے پیر یا علی دا رتبہ بڑا کمال اے۔ سبحان اللہ۔ مرشد ہووے کامل، کامل ایمانی ہووے، کامل ہووے، ہک دا دھیانی ہووے، ملدا اے حب علی دا بیلی مقرراں نال اے۔ میرے پیر یا علی دا رتبہ بڑا کمال اے۔ جیہڑا وی در تے جاوے، دیندے لجاں نوں پال اے۔ کمبیا سارا قلعہ خیبر دا، مرحب ورگا طاقتور دا۔ میرے پیر یا علی دا رتبہ بڑا کمال اے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے، جنتاں دے مالکاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے۔ ہویاں نے کربل دی ریت تے اوہناں تلاوتاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا۔ زہرا دے گھر دا رتبہ، بچیاں نوں جو سکھاندی۔ زہرا دے گھر دا رتبہ، بچیاں نوں سکھاندی۔ کربل دیاں تھاواں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے۔ زہرا دے گھر دا رتبہ، بچیاں نوں جو سکھاندی۔ اوہناں ماواں نوں فاروقی میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے۔ کیا بات ہے۔ لایاں دی لاج نبھا دیندا ای کم یا علی دا۔ ڈگیاں نوں گل نال لا لیندا اے کم یا علی دا۔ لایاں دی لاج نبھا دیندا اے کم یا علی دا۔ کمبیا سارا قلعہ خیبر دا، مرحب ورگا طاقتور دا۔ نام و نشان مٹا دیندا ای کم یا علی دا۔ ناصر خاں ساڈا پیر علی اے، بدل دیندا تقدیر علی۔ یار مشکل آسان بنا دیندا ای کم یا علی دا۔ ڈگیاں نوں گل، ڈگیاں نوں گل لائے لائے کم یا علی دا۔ لائیاں دی لاج نبھا دیندا اے کم یا علی دا۔ مائیک مینوں دے دے، فیر سپیشل خطاب کرنا ہے جی۔ بسم اللہ جی۔ جی معزز ناظرین، تسی سماعت کردے پئے شہد بھائی دی قصیدہ سماعت کردے پئے اور بڑی داد دے رہے ہیں۔ جناب فیاض عطاری صاحب سبحان اللہ یا نعرہ حیدری یا علی یا علی دی داد دے رہے ہیں۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب سانوں ویکھدے رہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ وی نعرہ بلند کر رہی ہیں۔ تے اج اسی بیٹھ کے پاک علی دا ذکر کر رہے ہیں، دو چار شعر میں وی پیش کردا چلاں پاک بی بی the شان وچ، ان شاء اللہ تعالیٰ سنو گے کہ جہان وچ ہر اک دھی دے لئی یارو شرم تے بھرم بتول اے۔ تطہیر دی آیت دسدی اے، ہر دھی دا دھرم بتول اے۔ مخدومہ عالم سارے دی، حیدر دا حرم بتول اے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول اے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول اے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول۔ بے حد شکریہ، جتنے کہ احباب سانوں ویکھدے پئے ہو، سندے پئے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ جناب، ساڈے کول نا دراصل ایہہ قصیدہ سن کے کافی ایتھے عوام دا رش وی پے گیا، جیہدی وجہ تھوڑی ڈسٹربنگ وی ہو رہی۔ تسی پریشان نہیں ہونا، دل تے نہیں بالکل گل لینی۔ اور ایہہ اج دا جیہڑا دن ہے، اج دا موسم وی بڑا خوبصورت ہے۔ تہاڈے کول وی یقیناً موسم خوبصورت ہونا ہے اور بارش وی تہاڈے کول، ہو سکدا ہے ساڈے کول بارش آوے، کیونکہ موسم بارش دا بن چکا ہے۔ جتنے کہ احباب سانوں ویکھدے پئے، براڈ نوں لائک we کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اور اس توں علاوہ اپنا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ فرما لینا۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، اللہ کریم تہاڈی جان دا بھلا کرے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی چلے گئے ہو میرا خیال ہے براڈ توں۔ اسی براڈ، ایہہ مختصر براڈ ہے، مطلب تہانوں اسی تعارف دینا چاہ رہے سی۔ اس توں بعد شہد صاحب دا اسی خصوصی طور تے قصیدہ ریکارڈ کر کے، اوہنوں ایڈٹ کر کے تہانوں اسی سنواواں گے۔ ایہہ براڈ اتنے تک رہی کیونکہ اسی تھوڑا جیہا سفر کرنا چاہ رہے ہاں۔ 95D منی والا ذخیرہ، اوتھے اسی جانا چاہ رہے ہاں۔ تہانوں پورا ولاگ مل جائے گا ساڈے۔ نہیں بھائی، میں آپ کے ساتھ ہی ہوں، کہیں نہیں گئی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ تہاڈا۔ اسی جا رہے ہاں، اس واسطے بند کرنا پے رہیا ہے، دوسرا لائیو بند کرنی پینی ہے۔ اسی جا رہے ہاں 95D منی والا ذخیرہ، میں تے چھوٹا سلطان رہی۔ اوتھے جا کے اسی کوئی ولاگ کرنا ہے اور ولاگ کر کے تہاڈی خدمت وچ اسی پیش ہو جاواں گے۔ تسی ولاگ رات دا ویکھنا جناب، بڑا خصوصی ولاگ ہوئے گا۔ اترو، تسی جاؤ، میں تہانوں، سانوں اپنا کم کرن۔ مہربانی فرماؤ، ہاں۔ موبائل تے نہیں یار۔ اچھا جناب، شہد صاحب میرے نال نیں اور ہنے تسی اوہناں دی زبانی قصیدہ سن رہے۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ کی آکھدے ہو، براڈ نوں اگے لے کے جانا چاہیدا یا ایتھے براڈ روک دینی چاہیدی؟ آواز ٹھیک آ رہی تہانوں؟ یقیناً آواز ٹھیک آ رہی ہوسی۔ اسی سپیشل طور تے قصیدہ ریکارڈ کر کے اوہ وی اسی اپنے پنجابی وسیب تے رکھاں گے، تسی اوہنوں ضرور سماعت کر لینا۔ اجازت دیو، ایہہ ولاگ اتنے تکر ہی آ، اس واسطے کہ اسی تھوڑا جیہا سفر کرنا ہے اور اگر اسی اسے طریقے لائیو رہے تے فیر ساڈے سفر وچ بڑی دقت آئے گی۔ بھئی موسم وی خراب ہو رہیا ہے۔ تسی جتنے کہ احباب میرے نال براڈ تے، براڈ لائک تے کرو، لائک کیوں نہیں کیتا؟ لائک the بالکل کوئی اک وی آپشن نہیں آیا۔ تے کنہاں کنہاں نے لائک تے، باجی صغریٰ بتول لائک کرو، فیاض عطاری صاحب اور دیگر جتنے کہ احباب سانوں ویکھ رہے ہو، لائک کر دیو۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور اپنی دعاواں یاد رکھنا۔ پروگرام اتنے تکر ہی آ، لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک۔ کی آکھدے ہو، براڈ نوں بند کرنا چاہیدا یا جاری رکھیے؟ تسی دسو۔ جی بھائی، میں نے تو کر دیا تھا لائک جب میں آئی تھی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ساڈے کول لائک شو نہیں ہو رہیا، اک واری ان لائک کر کے فیر لائک کرو، فیر شو ہو جانا۔ اچھا، تے کی آکھدے ہو کہ براڈ اسی جاری رکھیے یا براڈ بند کر دئیے؟ کی آکھدے ہو؟ تے تہاڈے نال ہی ساری گل بات ہونی ہے، براڈ اسی آن رکھیے یا بند کر دئیے؟ ویسے تے 1 گھنٹے تے مشتمل ہوندی ہے براڈ، اور اج اسی چونکہ سفر کرنا ہے، اس واسطے براڈ اسی۔ ابھی تو اہل بیت کا ذکر شروع ہوا ہے۔ بالکل، جے اگر اہل بیت دا ذکر سننا ہی ہے تے فیر آپاں اس تے تھوڑا جیہا مزید گل بات کردے ہاں اور مزید وی آپاں قصیدے جناب سناں گے۔ دو چار شعر سماعت کرو، ان شاء اللہ تعالیٰ تسی لطف اندوز ہو جاؤ گے۔ محرم الحرام ساڈے واسطے اک پیغام لے کے آؤندا ہے، ساڈے واسطے پیغام لے کے آؤندا ہے کہ جدوں وی حق تے باطل دا مسئلہ آوے، فیر بال بچے لے کے حق دی طرف کھڑا ہو جانا ہے۔ بے شک تہاڈی جان، مال، ایہہ تہاڈا اللہ دے راہ تے قربان ہو جاوے، پچھے نہیں ہٹنا۔ داستانوں میں عجب ہے داستان کربلا۔ شاہد بھائی کی آواز ماشاءاللہ بہت اچھی۔ داستانوں میں عجب ہے داستان کربلا، کر گئے رنگین جس کو پاسبان کربلا۔ اور اسلام نے امداد مانگی جب بھی حق کے نام پر، تو خون دینے چل پڑے وہ غازیان کربلا، خون دینے چل پڑے وہ غازیان کربلا۔ اور پاک حسین دی بارگاہ چ اک شعر کہ حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں، تیرا مخالف جتھے وی ہووے کرے عبادت ثواب کوئی نہیں، تیرا مخالف جتھے وی ہووے کرے عبادت ثواب کوئی نہیں۔ اور حسین ہے حد پیغمبر دی، تے حسین دی حد عباس ہے۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا ہے، ایتھوں کئی گنا ودھ عباس ہے۔ اور اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ اور ساری زندگی، میں تھوڑا جیہا پیش کرنا چاہ رہیا، زیادہ لما نہیں کراں گا کم، تاکہ تسی بور وی نہ ہو جاؤ۔ ساری زندگی امام حسین نے اپنے ویر غازی عباس نوں آکھیا کہ مینوں بھرا کہہ، لیکن غازی عباس جنہاں دے اُتے وفا وی ناز کردی ہے، اوہ ساری زندگی آکھدے رہے کہ حضور، تسی میرے آقا ہو اور میں تہاڈا غلام ہاں۔ میں ام البنین دا بیٹا ہاں، تسی فاطمۃ الزہرا دے بیٹے ہو، اور میری ماں تہاڈی ماں دی غلام ہے اور میں تہاڈا غلام ہاں۔ اور جدوں آخری وقت آیا نا، جیہڑا تسی سندے ہو، بعض اوقات سنی لوگاں نے شیعیاں دے متعلق کوئی من گھڑت گلاں سوچیاں ہوئیاں نیں۔ حالانکہ میں فرقہ واریت چوں، یعنی کہ بالاتر میرا کسے فرقے نال، شیعہ، سنی، وہابی، دیوبند نال کوئی تعلق نہیں ہے۔ اک شام غریباں منائی جاندی ہے، جیہدے وچ غلط عقائد سانوں پڑھائے گئے کہ جیہڑے شیعہ لوگ نیں اوتھے کوئی غلط کاری کردے نیں، نعوذ باللہ، ایسا نہیں کچھ ہوندا۔ جدوں امام حسین نے آخری رات ایہہ فرمایا کہ اگر کوئی ہنیرے وچ جانا چاہندا ہے تے میں چراغ بند کر دینا، اوہ ہنیرے وچ جا۔ اک شعر میں سنینا، شعر وچ سارا ایہہ لب لباب ہوئے گا کہ دیا بجھا ہے اب جو کہ سر کٹا نہیں سکتا، جائے اندھیرے میں چلا جائے جو اجالے میں جا نہیں سکتا۔ حسین نے کہا عباس سے، اب چراغ جلاؤ۔ حسین یہ جانتے تھے کہ عباس جا نہیں سکتا۔ حسین یہ جانتے تھے کہ عباس۔ اور آخری شعر، اور اس توں بعد قصیدہ سندے ہاں آپاں، جیہڑا نیں اپنے شان ظفر صاحب، اوہناں کولوں تسی ان شاء اللہ تعالیٰ لطف اندوز ہووو گے۔ آخری شعر کچھ اس انداز دا ہے کہ دو جہاں میں سب سے اونچا ہے حسین، بے بدل ہے اور یکتا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے۔ جناب ذہین وی لاگ ساڈے نال آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید ذہین وی لاگ، بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دینا۔ ذہین وی لاگ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا، تسی ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور اہل بیت دا صدقہ کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اک گل تہانوں ہور کردا چلاں، علی المرتضیٰ شیر خدا دا ایسا نام ہے، پاک محمد رسول اللہ نے فرمایا کہ علی دا نام لینا وی عبادت ہے، علی دا چہرہ ویکھنا وی عبادت ہے۔ اس واسطے اک دو شعر میں پاک علی دی شان وچ پیش کرنا چاہ رہیا اور اس توں بعد قصیدہ سندے ہاں کہ بہتا کھادیاں رج نہیں ہوندا تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ دل وچ بغض حیدر ہووے، پینڈا ہی پوندا ہے، حج نہیں ہوندا۔ دل وچ بغض حیدر ہووے، پینڈا ہی پوندا ہے، حج نہیں ہوندا۔ آؤ جناب، آپاں اک قصیدہ ہور سندے ہاں اور لطف اندوز ہوندے ہاں۔ میں تہانوں مائیک لا دینا۔ ایندا معمول بدل دیا۔ لو جی، بسم اللہ۔ اکبر جوانی مانے، وعدہ تاں نبھاویں۔ مٹیاں تے رل گزارا، آ ویر اٹھاویں۔ اکبر جوانی مانے، دا تیرا اکبر، شادی تے تیکوں بلیساں۔ مس لگ اکبر، پلو وی تیکوں پھگیساں۔ اکبر جوانی مانڑے، وعدہ تے نبھاویں۔ مٹیاں تے رل گئی زہرا، ویر اٹھاویں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ وچ ذات علی دی اے، کائنات علی دی اے، علی جتنی کسے دی وی جاگیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا۔ بھائی واہ، بھائی واہ، کیا بات ہے جناب، بڑی آواز بڑی خوبصورت ہے اور لوگ تہانوں بڑی داد دے رہے نیں کہ آواز بہت اچھی ہے تہاڈی۔ تے اچھا، مزید کوئی نئیں قصیدہ ہے اپنے کول؟ تسی دیکھو۔ اک ہور قصیدہ سناؤ، عوام وی بڑی پسند ہے۔ کوئی پڑھ لینا۔ جی، جی۔ ہاں۔ اچھا، تسی کینوں فالو کردے ہو؟ مطلب پڑھائی دے وچ؟ زیادہ احمد لیاقت۔ احمد لیاقت صاحب نوں کردے ہو؟ ہاں۔ انہاں دا کوئی لکھیا ہویا قصیدہ؟ انہاں دا ہی لکھیا۔ جی، بسم اللہ، پڑھو۔ صحیح ہے۔ ہاں جی۔ ہاں، جس در توں خالی منگتا مڑ آوے۔ اوہ کوئی دربار نہیں ہوندا۔ اوہ کوئی دربار نہیں ہوندا۔ اوہ کوئی دربار نہیں ہوندا۔ جیہڑے دل دی تابش نہ جیہڑے دل دی تابش جانے نا، کوئی دیدار نہیں۔ کوئی دیدار نہیں۔ مالک دا حکم بجا۔ حکم بجا رکھنا۔ ساتھوں انکار نہیں ہوندا۔ تیرے باجھوں منگیے غیراں توں، ساتھوں ایہہ سرکار نہیں ہوندا۔ تیرے باجھوں تیرے باجھوں منگیے غیراں توں، ساتھوں ایہہ سرکار نہیں ہوندا۔ واہ واہ واہ۔ کلمے دے وارثاں نوں سہرا سلام ہو، جنتاں دے مالکاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہو۔ ہویاں نے کربل دی ریت اتے، کربل دی ریت تے تلاوت۔ جی، بسم اللہ۔ کربل دی ریت اتے انہاں تلاوتاں نوں، انہاں تلاوتاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے۔ زہرا دے گھر دا رتبہ بچیاں نوں جو سکھاندی۔ زہرا، زہرا دے گھر دا رتبہ۔ شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا۔ اور رات سجدہ کریندے گزری، کدے وی رج کے نہ سمی زہرا، تیرے فاقے تے بکھ دا صدقہ، میں کھانا شامی تے دمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا ہے، تیرے پتراں دا کمی زہرا۔ زہرا دے گھر دا رتبہ بچیاں نوں جو سکھاوے، اوہناں ماواں نوں میرا سلام ہووے۔ کربل دی راہواں نوں میرا سلام ہووے۔ جنتاں دے مالکاں نوں، جنتاں دے مالکاں نوں میرا سلام ہووے۔ جی، بہت شکریہ جناب، کیا بات ہے، کیا بات، دل راضی توں کر دتا، یقین جان، دل خوش ہو گیا اور میری آڈینس the دل وی خوش ہو گیا۔ اوہناں کولوں پچھ کے دسدے وی ہیں کہ کتنا۔ اچھا جی ناظرین، تسی سماعت کر رہے ہیں، بڑی خوبصورت آواز ہے اور بڑی داد دے رہے ہیں تہانوں۔ دیکھو نا، سبحان اللہ، ماشاءاللہ دی داد دے رہے ہیں۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، اللہ پاک تہاڈی جان، آ جاؤ محمد خان۔ اللہ پاک تہاڈی جان دا بھلا کرے، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور اہل بیت دا صدقہ تہاڈے گھر دے وچ کدی کوئی مصیبت، کوئی غم نہ آوے۔ اور اہل بیت دا ذکر ایسا ذکر ہے، جس گھر دے وچ وی ایہہ ذکر ہوندا ہے اہل بیت، اس گھر توں مصیبتاں، تنگدستیاں، پریشانیاں یقیناً جناب کوچ کر جاندیاں نیں۔ اور محرم الحرام دا پاک مہینہ ہے، اس مہینے دے اندر تسی وی ذکر اہل بیت نوں لازمی اپنے گھراں دے وچ کرواؤ، تاکہ تسی پریشانیاں توں وی بچو اور اسی حق وی ادا کر سکیے کہ اسی حسینی ہیں۔ حسینی ہو کے یزیدی کم ول دھیان دیویں تاں مرضی آلا ایں۔ توں ہر جواری تے ہر نشئی نوں امان دیویں تاں مرضی آلا ایں۔ اوئے نشہ یزیدی کریندے وتن، نشہ حسینی تاں کر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ اور بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حسین دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی، اور میں اک تہانوں کربلا دا نقشہ دو چار شعراں چ پیش کرنا چاہ رہیا۔ شاہد بھائی، تسی وی سندے پئے ہو، بھائی سلطان راہی صاحب، سنیا، تھوڑا توجہ کریا۔ جدوں جا رہے نیں نا کربلا نوں، اور سارے کچاوے اٹھ تیار نیں، اور امام حسین نے فرمایا، عباس لکھ جنہاں نے کربلا جانا اے۔ 73 دا نام سی، 72 لکھے گئے، 73واں نام جیہڑا 73 نام سی، اوہ نہ لکھیا گیا۔ پاک عباس نے فرمایا، آقا، تسی نام اک لکھوانا بھل گئے ہو، اور اوہدا نام ہے، تسی نام لکھوانا بھل گئے ہو، جناب زینب دا نام تسی بھل گئے ہو لکھوانا۔ آپ نے فرمایا کہ میری جیہڑی زینب ہے نا، اوہدی شکل اماں بتول نال ملدی ہے، تے اماں بتول مدینے دی گلیاں چ نہیں پھری۔ صغریٰ، سوری، صغریٰ دی شکل جیہڑی ہے، اوہ اماں بتول نال ملدی ہے، تے جیہڑی میری اماں بتول ہے، اوہ مدینے دی گلیاں چ نہیں پھری، تے صغریٰ کربلا دیاں گرم ریتاں تے کیویں پھرے گی؟ اس طریقے دے نال جدوں قافلہ تیار ہو گیا تے فیر پہلا محمل پکڑ کے حضرت صغریٰ کھڑی ہو گئی اور آکھن لگی، اے ابا جان، علی اصغر دی میں بھین، علی اکبر دی میں بھین ہاں۔ علی اصغر دی بھین سکینہ تہاڈے نال جاوے تے علی اکبر دی بھین صغریٰ اوہدے نال کیوں نہ جاوے؟ ایہہ منظر ایہناں شعراں دے وچ تسی سنو گے، لطف اندوز ہووو گے کہ ہو گئی تیار۔ حضرت امام حسین دی جدوں تیاری ہوئی، اوہدے حوالے دے نال، کربلا توں جدوں، اپنا مدینہ پاک توں جدوں کربلا دا سفر ہویا جناب، اور اودوں حضرت امام حسین نے اوہناں نوں بڑی تسلی دتی سی کہ بیٹا، تسی دل چھوٹا نہیں کرنا، اسی واپس آواں گے۔ جدوں جناب قاسم نوں سہرے اسی بنھائے تے تہانوں اسی لازمی لے جاواں گے صغریٰ بی بی نوں، ایہہ جناب امام حسین نے فرمایا سی۔ تے ایہہ جیہڑے واقعات نیں، ایہہ سانوں نہ کچھ نہ کچھ سبق دیندے نیں۔ سبق ایہہ دیندے نیں کہ اگر حق تے باطل دے جدوں معاملات بنن تے حق دی طرف کھڑے ہونا اے، باطل نوں تسی چھڈ دینا اے۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا کربلا دا پورا واقعہ اسی کسے براڈ وچ کراں گے، مزید کسے براڈ یا کسے وی لاگ وچ۔ اج تے اسی جیہڑی اے نا، ایہہ کیویں تہانوں کیویں آکھدے، جھلکیاں ہی پیش کیتیاں نیں، کیونکہ بھائی آئے تے نے آکھیا میں قصیدے دو چار پڑھنے نیں۔ میں کہیا تہانوں سنوا دئیے۔ ایہہ ریکارڈ وی قصیدے ہون گے بعد تے، ایہہ ہو سکدا اے پنجابی وسیب تے یا خیال ٹی وی تے اسی اپلوڈ کریے، تسی ضرور وزٹ کرنا۔ تے دو چار شعر سنو کہ ہو گئی مدینے وچوں تیاری حسین دی، جد روک لئی غلاماں سواری حسین دی۔ ہاڑے تے ڈھاہیں مارے شہر مدینہ سارا، چھڈ کے نہ جاؤ نانے دی امت نوں بے سہارا۔ صغریٰ معصوم ہتھاں دا حلقہ بنا لیا ہے، حق دے امام صغریٰ نوں سینے لگا لیا ہے۔ بیٹا میں جلدی ولساں، ہمت نہ ہار بیٹھیں، بوہے اڈیک والے چھیتی نہ مار بیٹھیں۔ ہونی ہے کربلا وچ بل بل حسین دی، تقدیر ویکھ رہی اے چڑھتل حسین دی، تقدیر ویکھ رہی اے چڑھتل حسین دی۔ خیمے لگا کے بیٹھا اے نواسہ رسول دا، قرآن اج پچیسی جمیا بتول دا۔ مسلم دے پچھے پڑھدے چھڈ گئے نماز کوفی، ایہہ امتحان ڈاڈھا اے، سمجھے نہ راز کوفی۔ مسلم شہید کر کے کوفی بے دین ہو گئے، مسلم دی جوڑی کس گئی، اتنے لعین ہو گئے۔ حر دے نصیب جاگے، حر دا طبیب چنگا اے، جس نوں حسین آکھے اوئے تیرا نصیب چنگا اے۔ حر نوں غلامی مل گئی زہرا دے لال دی، سر توں ہے جس دے ٹل گئی بدلی زوال دی۔ جس دا ہے راکھا بنیا گھرانہ رسول دا، جس دا ہے سائیں بنیا جمیا بتول دا، جس دا ہے سائیں بنیا۔ اکبر دی سوہنی صورت، سوہنا کمال دا، مثل رسول صورت، سوہنا کمال دا۔ نازاں دا پلیا ہویا پنج تن دی جان ہے، باطل دے ظلم اگے پختہ چٹان ہے۔ کر کے حسین گھلیا اے انج دا تیار اکبر، لگدا ہے کربلا وچ حیدر کرار اکبر۔ باطل دا بھاری لشکر بھیڈاں دے وانگ نسدا اے، برچھی دے وار جھل کے وی اکبر جوان ہسدا اے۔ آکھے پیاسے لباں دی خیر اے، کوثر توں پی لیساں ہیں، پیاسے لباں دی خیر اے، کوثر توں پی لیساں ہیں۔ اپنا عزم ہے انج دا، مر کے وی جی لیساں ہیں۔ تیراں طواف کیتا اکبر دی جان دا، گھوڑے توں جھن پیا ہے پیکر ایمان دا۔ کنڈ نہیں لوائی بابا دشمن پلیت توں، کائنات وار چھوڑاں ایجھے شہید توں، کائنات وار چھوڑاں ایجھے شہید توں۔ واری اخیر آ گئی زہرا دے لال دی، کربل نوں تھئی تیاری۔ واری اخیر آ گئی زہرا دے لال دی، گھوڑے تے ہے سوار پیمبر اصول دا۔ کتنا عظیم تر ہے نواسہ رسول دا، کتنا عظیم تر ہے نواسہ رسول دا۔ آکھے حسین ہٹ جا پچھے شمر کمینہ، قاتل میرے دا ہوسیں کجھ داغدار سینہ۔ سینے توں لڑ ہٹایا جس دم شمر کمینے، آکھے حسین بے شک فرمایا سچ نبی نے۔ 2 منٹ رک جا ظالم، سجدہ میں کرنا چاہنا، کوئی نہ مار سکے، انج دا میں مرنا چاہنا۔ حسین رکھیا سجدے وچ سر نوں ٹکا ٹکا کے، شمر وی پھر نہ تھکیا خنجر چلا چلا کے۔ نانے دے دین والی قیمت چکائی جاندا اے، کلمے دے بدلے سب کجھ اپنا لٹائی جاندا اے۔ نیزے تے سر ہے چڑھیا شاہ زمان دا، ایسا نہ ماواں جمسن قاری قرآن دا، ایسا نہ ماواں جمسن قاری قرآن دا۔ نیزے تے سر ہے چڑھیا شاہ زمان دا، ایسا نہ ماواں جمسن قاری قرآن دا۔ اپنا خضر عقیدہ سچا تے صاف ہے، چاہت حسینی ساڈے دل دا غلاف ہے۔ پکا ہے او یزیدی، لاریب ہے او کافر، اج وی میرے حسین دے جیہڑا خلاف ہے، اج وی میرے حسین دے جیہڑا خلاف ہے۔ جناب، بے حد شکریہ، تسی جناب خندہ پیشانی نال اور کھلے دل نال ذکر اہل بیت سماعت کر رہے ہو۔ اور اک مسلمان، اک مومن دی ایہہ پہچان ہے، اہل بیت دے نال محبت کرنا۔ ایہہ جناب کسے فرقہ واریت توں بالاتر ایہہ گلاں نیں۔ کوئی ضروری نہیں کہ ایہہ صرف اور صرف شیعہ دے ذمے ڈیوٹی نہیں ہے۔ ایہہ جناب جیہدے اندر سمجھ لو کہ ایمان دی رمق ہے۔ حضرت ابو انیس بابا برکت علی لدھیانوی کول کسے پچھیا کہ تہاڈا فرقہ کی ہے؟ تسی یا حی یا قیوم دے ورد کردے رہندے ہو، آخرکار تہاڈا فرقہ کی ہے؟ تے آپ نے فرمایا کہ جدوں کربلا ہویا، اس توں بعد دو ہی فرقے بچے ہن، حسینیت ہی تے یزیدیت، تے الحمدللہ میں حسینی ہاں۔ جناب، جتنے وی ایہدے وچ سارے فرقیاں توں بالاتر ہو کے جیہڑے حسینی ہو، تہانوں دوواں تھاں میرا سلیوٹ ہے، اور جیہڑے یزیدی ہو، اللہ پاک انہاں نوں، یزید دا ادوں وی اوہدی جت نہیں ہوئی تے ہن وی جت نہیں ہونی۔ اج دا یزید وی ہے، اور اج دے یزید کول بیٹھ کے لوک لعنتاں دیندے نیں گزرے یزید تے۔ جناب، ایہہ بالکل زیادتیاں نیں۔ تے ایہہ دو چار مزید شعر نیں کہ حسینیت نال توں منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتا۔ حسین فضہ کوں ماں سڈیندا، یزید پھپھی کوں نہیں سیاتا۔ حسین، اور ویکھو کہ مقتل بھی پریشاں ہے اور خنجر بھی شرمندہ ہے، خولی، ابن زیاد، شمر شرمندہ ہے۔ کہتے ہیں ہم نے تو کاٹ ڈالا تھا، حسین پھر بھی زندہ ہے۔ ہم نے تو کاٹ ڈالا تھا، حسین پھر بھی زندہ ہے۔ ہم نے تو کہا علی کا لال، پیمبر کا چین زندہ ہے، جناب زہرا کا نور عین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ اس لافتیٰ کی لاڈلی بیٹی نے شام میں خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ اس لافتیٰ کی لاڈلی بیٹی نے شام میں خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ خود شامیوں کو شام میں اس کی خبر نہیں کہ زینب نے کس گڑھے میں اتارا یزید کو، کہ زینب نے کس گڑھے میں اتارا یزید کو۔ جناب، ایہہ زینب تے کوئی احسان نہیں، رونا ہے اپنی عاقبت دا۔ تے ایہہ احسان اہل بیت تے نہیں ہے۔ اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے اور اہل بیت دے صدقے تہاڈیاں تمام پریشانیاں، مصیبتاں، دکھ، درد، تکلیفاں دور فرماوے۔ حاجی صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈے نال براڈ تے ہو۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، الحمدللہ بھائی، ہم شیعہ ہیں، نہ ہم سنی ہیں، ہم مسلمان ہیں۔ بالکل جی، اللہ نے فرمایا قرآن حکیم دے اندر کہ تسی تفرقہ نہ پھیلاؤ، اللہ دی رسی نوں مضبوطی دے نال پکڑی رکھو۔ کیونکہ میں تہانوں اک دو شعر مزید میں پیش کرنا، تسی انہاں شعراں وچ مطلب کڈھنا ہے کہ اے آمنہ بی بی the چن، اے آمنہ بی بی the چن، عربی سجن، مدنی مٹھن، دونوں جہاں تیرا وطن، معصوم تیرے پنج تن، تابندگی تیرا بدن، پاکیزگی تیرا بچپن، شائستگی تیرا سخن۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا، کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا۔ قسماں تیری نعلین دا، مل ہے بھری دارین دا، اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا، منگتا تیرے حسنین دا، منگدا ہے لمحہ چین دا، یا مصطفیٰ امداد کر، یا مصطفیٰ امداد کر، یا مجتبیٰ امداد کر۔ دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے، کوئی موم ہے یا سنگ ہے، ارضی عجب اک جنگ ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، تے وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی۔ اک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے، ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے۔ بے شک خضر بے نام ہے، بے شک خضر بے دام ہے، مڑ وی میرا پیغام ہے، خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ جناب محترم، موبائل دی بیٹری جیہڑی ہے، اوہ وی بالکل تھوڑی رہ چکی ہے۔ اسی براڈ بند کرنا چاہ رہے ہاں۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ رات انشاءاللہ تعالیٰ 7:30 وجے یا پورے 7 وجے تسی اسے چینل توں سانوں ویکھ سکو گے۔ ان شاء اللہ تعالیٰ اسی نویں کوئی گل بات لے کے، اہل بیت دا ذکر لے کے، اک نویں کوئی نعتاں لے کے تہاڈی خدمت وچ اسی حاضر ہو جاواں گے۔ تسی ضرور سانوں اپنا ٹائم دتا کرو۔ جنہاں لوکاں نے اجے تک سانوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ خیال ٹی وی چینل نوں اپنے خیال وچ رکھنا، ڈھیر سارا خیال رکھنا۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، دکھ سکھ ونڈدے رہیا کرو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ تینوں ڈائریکٹ لوک ویکھدے نیں، تینوں لوکاں